الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وبناته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. المستغاث بحضرة الله تعالى الصلاة. شمعنا نہیں اچھی آواز على الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين. امام الانبیاء شاید دوسرا نے فرمایا لکل شیء طہارت وغسل طہارت قلوب المؤمنین من السوداء والصلاة علیہ. اللہ دے محبوب نے فرمایا ہر شے پلیت سونے کپڑے بھی پلیت بدن بھی پلیت پانی نال پاک دل پلیت ہوئے کیویں پاک کریے. فرمایا میری ذات تے میری یاد تے درود پڑھنا تہاڈا کم ہے پاک کرنا. کپڑے پلیت ہوئے گزارا ہے جسم پلیت ہوئے گزارا ہے دل پلیت ہوئے بغض صحابہ ہوئے گزارا. اے حب صحابہ حب اہل بیت پھر مل کے صلاۃ الصلاة والسلام عليك يا سيدي يا سيدي يا جد الحسن والحسين. حسنین کے دو نین پہ سونین قربان. تو سمجھ آتی ہے نا. حسنین کے دو نین پہ سو نین قربان. نین آختے نے اکھانو سونے حسنین کریمینا اے حسن پاک اے حسین پاک تواڈیاں انہاں اکھاں تے ساڈے ساریاں دی اکھاں قربان. حسنین کے دو نین پہ سو نین قربان. یہ دو نین کیا چیز ہیں کونین قربان. حضرت علامہ مولانا القاری الحافظ محترم مقام عزت مآب لائق سب احترام و سب تقریم میرے محترم میرے مکرمی حضرت علامہ مولانا قبلہ احمد بخش شہیدی دامت برکاتہ العالیہ سالانہ فرما رہے ہیں 26ویں امام علی مقام حضور دے نواسے دی بارگاہ وچ عقیدت دے پھول عرض کرن واسطے آپ لوگ علماء دی زیارت بھی کراندے اور خطابات بھی. دعا فرماؤ اللہ سونا جو جتھوں آیا اللہ دے محبوب دے نواسے دا ذکر سنن آیا خالی جھولی آئی رب خالی جھولی نہ منن دے ہر مٹھی مراد ہو. ایمان عمر صحت عزت بادشاہی عطا فرما. قسم اللہ امام علی مقام امام حسین رضی
جلویاں نو دیکھ کے دتا ہے امام علی مقام رب دے جلوے دیدار کر کے سر دے اسی آئے حسین آکھیے نانا اسی آکھے امام الانبیاء شاید و سلام ارشاد فرمایا تعبدو کانک تراہ فَإِن لَمْ يَكُنْ فَإِنَّهُ يَرَاكَ فرمایا عبادت کرنی نماز پڑھنی فرمایا نماز میں نہ پڑھو فرمایا رب دے جلویاں دا دیدار کر کے نماز جیسے نانے دا فرمان نماز پڑھو رب دا دیدار کر کے اس نواسے نے رب دے جلویاں دا دیدار بھی کیتا جان بھی دتی سوار دو شنبی کو حسین کہے مجھ پہ جو چیوارا سوار دو شنبی کو حسین کہتے ہیں سکون قلب علی کو حسین کہے حضرت فرما رہے ہیں باغ فدق دا معاملہ اور باغ فدق دا معاملہ اگر سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے باغ فدق کا نہیں فرمایا تو میرا سوال ہے کیا حضرت علی پاک امیر المومنین نہیں بڑھے کیا حضرت حسن پاک امیر المومنین نہیں بڑھے حضرت علی پاک کو پتہ نہ باغ فدق ساڈا ہے اپنے امیر المومنین بڑھن تو بعد باغ فدق قبضے چ لے لے نا کہ ساڈا حق ہے نانا قبضے چ نہیں لیا دس دیتا ساڈا حق نہیں نبیاں دی وراثت نہیں ہوندی اما خاتون جنت پاک دا مسئلہ پوچھے اعجاز مصطفیٰ پہ شریعت کھڑی رہی دروازہ بطول پہ رحمت کھڑی رہی رسول تھے سجدے میں رسول تھے سجدے میں پشت پہ حسین حسین تو بیٹھے رہے عبادت کر عظمت آل نبی پہ جو اٹھی آواز کر عظمت آل نبی بھول نہ جانا عظمت آل نبی بھول نہ جانا امام الانبیاء شاعر و سرار دعا دے ہاتھ چاہے اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما امام الانبیاء نے فرمایا واختار لی اصحابی و اصحارا اللہ نے محبوب نے فرمایا سونیا میں بھی اپنے نواسیاں نال پیار کرنا جڑا انہاں نال پیار کرے تو دے نال بھی میرے پیر مہر علی شاہ رحمت اللہ تعالی علیہ کو لکھا دیا آکھن لگیا اے دسو تواڈے قرآن دے اندر کل رتب و یابس ہر شے دا علم تواڈے قرآن دے اندر ہر شے دا علم موجود ہے تواڈے بقول تواڈے قرآن دے بقول اے دسو تواڈے دین دی خاطر تواڈے نبی دے نواسے نے جان دیتی اے دسو تواڈے حسین دا نام بھی قرآن تواڈے نبی دے نواسے دا نام بھی قرآن دے وچ ہے آپ فرمایا ہاں ہے تو قرآن پڑھے ہے اس آکھے جی الحمد الف تو لے کے والناس دی سین تک سارا قرآن میں پڑھے ہے مینوں نہیں نظر آیا کسے آیت دے وچ تواڈے نبی دے نواسے دا ذکر ہوئے آپ فرمایا پڑھ پھر کی پڑھیں گا
قرآن کھول، قرآن کھولیا، کتوں پڑھا؟ فرمایا پہلا ورقہ کھول، پہلا ورقہ کھولیا، فرمایا پڑھ، اونچی آواز، فرمایا پڑھ، کتوں پڑھا؟ میرے پیر فرمایا شروع تو پڑھ، سنیا کتوں پڑھا؟ فرمایا شروع تو، اس پڑھیا بسم اللہ الرحمن بسم اللہ پڑھ لے جی حضور اگے پڑھا، فرمایا رک گیا، اکھے حسین کا نام آ گیا ہے، آپ فرمایا ہاں ہاں آ گیا ہے، اس اگے سنے میں کا نظر نہیں آیا، بسم اللہ دے وچ حسین دا نام میں کا نظر نہیں آیا، آپ فرمایا ہاں آ گیا ہے، علم العدد جاننا ہے جی حضور جاننا، اکھے اے دس بسم اللہ دے عدد کتنے ہوندے ہیں؟ اس اکھے جی 786 سجدی 786 ہوندے ہیں، آپ فرمایا پھر گنتا تو آنے دکھانا میرا، آپ فرمایا گن، حضور گناؤ، فرمایا اے دس حسین دے نام دے عدد کتنے؟ جی 210، آپ فرمایا گنتا نہیں 210، امام حسین دے نام دے عدد ہو گئے، تے امام حسن دے نام دے عدد 200 کتنے ہو گئے؟ فرمایا گن، آخدہ 410، آپ فرمایا کرب و بلا دے عدد گن، کرب و بلا دے عدد کتنے ہیں؟ کہنے لگا 261، آپ فرمایا کتنے ہو گئے؟ کہنے لگا 661 ہو گئے، آپ نے فرمایا 671، 210، 200، 410، 261، فرمایا 471 ہو گئے، فرمایا حجہ تعدی بسم اللہ پڑھئے، امام حسن کا بھی نام آ گیا ہے، امام حسین کا بھی نام آ گیا، کرب و بلا دا بھی، فرمایا اچھا اے دس امام حسن دی ولادت کدوں ہے؟ کہندا جی 4 ہجری، فرمایا 4 ہو جمع کر کتنے ہو گئے؟ عرض کردا سونیا 675، فرمایا 5 امام حسن دی سن شہادت ہے، 5 ہجری، 5 اوپا کتنے ہو گئے؟ کہنے لگا جی 725، آپ فرمایا 725 ہو گئے، جی ہو گئے، فرمایا 61 ہجری نو امام علی مقام دی شہادت ہے، ہون 10 اجے تک بسم اللہ پڑھئے، امام حسین دا بھی نام گیا، امام حسین دے بھائی امام حسن دا بھی نام آ گیا، کرب و بلا بھی آ گیا، اور امام حسن دی ولادت بھی آ گئی، امام حسن دی شہادت بھی آ گئی، امام حسین دی سن شہادت، بسم اللہ پڑھئے سارا کچھ آگے ہے، آگے اگر کے قرآن پڑھ، سیدہ خاتون جنت پاک نے چکی چلائیے رب خدا بھی ذکر، اذان دیے جان نماز، اچھی آواز میں، اذان دیے جان نماز پڑھ جا، اذان اسی کی نماز، اذان اسی کی نماز اسی کی جسے پنج تن کا دھرا، آخری بات ہو جاتا تو اچھی آواز میرے امام علی اللہ یا رسول اللہ یا رسول اللہ زندہ اچھی آواز نہ کون پایا، نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ تحقیق، حیدری، میرے حسین امام علی مقام کل ایک سائل آ گیا سوالی، کہنے لگا اے فرماؤ تھوڑے در تے آیا امام علی مقام حضور دے نواسے دے در تے آ گیا، کس دے در تے؟ جس نے سخاوت بھی کی ہے، اپنی آل قربان کر کے سخاوت کر، سخاوت نام ہے کہ اس چیز کا نام ہے، اور امام علی مقام امام حسین پاک دے در دا سوالی ہوئے کہ ان پڑھ ہوئے ہو نہیں سکتا، امام علی مقام نے فرمایا کچھ جاننا ہے جی
ہلاکت ہے اے دس بندہ ہلاک ہونے تو بچنا چاہے گا بندہ دنیا تے آخرت ہی ہلاکت تو بچ جاوے دنیا تے کیڑا عمل کرے کہ رب اتھے بھی ہلاکت تو بچا دے تے قیامت آپ نے جدا سوال کیتا نا کہ اس سوالی نے کیا سونیا سوال کیتا نا تو پھر جواب میرا بھی سن سوالی یہ سائل ہے امام علی مقام دی بارگاہ دا اس نے کیا سونیا الثقہ تو باللہ فرمایا اللہ تے اعتماد تے بھروسہ رکھے رب اتھے بھی بیڑا پار کر دے سی آپ فرمایا ان اخطا اگر اے دل دے وچ یقین تے اعتبار نہ ہوئے پھر کے کرے فرمایا پھر مالن ما کرمن فرمایا مارا وہ مال بھی دیتا ہوئے دل دا سخی ہوئے فرمایا پھر رب اتھے بھی بیڑا پار کر دے سی فرمایا ان اخطا اگر اے بھی نہ ہوئے پھر فرمایا علم ما حلم فرمایا علم بھی ہوئے تے حوصلہ فرمایا اے نختا اگر اے بھی نہ ہوئے پھر کی کرے فرمایا پھر الفقر ما صبر فرمایا غریب ہوئے کہ رب دی اتنی فقیری تے بھی صبر کرے رب پھر بھی اتھے بھی امام علی مقام دی بارگاہ دے وچ آمن اللہ خالی نہیں جاندو قسم خدا دی رب اپنے نبی دی آل دے ذکر دے صدقے چولیاں بھی بھر دیتا ہے دل بھی منور کر دعا فرماؤ اللہ سبحانہ ذکر دے ذکر دے صدقے کرم فرماؤ آمین